اور کافر دے عذاب وچ قیامت تک کمی نہیں آونی اور فیصلہ قرآن دا ہے تخفیف نہیں تھی ونی کمی نہیں آونی اور اے آخری آکھو رکوع پیا مقدے سورہ بقرہ دوجھا پارا دوجھا رکوع آخری 161 آیت نمبر 162 دی تفسیر پہ دسیں دیئے کافر دے عذاب وچ کمی نہیں آ سکتی اُڈ بخاری شریف کھولو کتاب النکاح پڑھ کے دیکھو جڑ لما مات ابو لہب اوریہو بعد اہلہی سبحان اللہ سبحان اللہ جڑے ویلے ابو لہب گئے مر لما مات ابو لہب ابو لہب گیا مر اوریہو بعد اہلہی اون دی رشتہ دارہ میں چون اون دی اہل میں چون کئی ایک بندے ڈٹھا خواب دے اندر وہ پوچھیا ابو لہبہ دساویاں مارتے گئے کیا حشر تھی کیا نظام تھا آدھے ساری زندگی میں کفر اتنا گزار بخاری شریف کتاب النکاح توجہ فرمامنی ہے اور اڈو قرآن پہ آدھے کافر دے عذاب کوئی کمی نہیں آ سکتی اڈو بخاری شریف کتاب النکاح لما مات ابو لہب جڑے ویلے مر گیا اوریہو بعد اہلہی اون دی اہل دے وچوں بعض بندے نے خواب ابو لہب کو سوال کیتا دساویاں کیا حشر تھے کیا معاملہ تھے کیا تیرے نال نظام بنیا آدھے پورا ہفتہ عذاب رہنا عذاب ودھ دے عذاب دے اندر ودھو کی آندی ہیں لیکن سوار دے دیں وہ جڑی انگلی نال سویبہ کو عذاب کیتا جڑی انگلی دے نال میں بھتریجہ سمجھ کے محمد دی خوشی دے اندر لونڈی آزاد کی تھی اس انگلی دے وچوں چشمہ جاری تھی دے اس انگلی دے وچوں پانی جاری تھی دے میں لذت محسوس کرے نا میرے عذاب تخفیف تھی دی ہے ان ذہن سوال پیدا تھی سکتے سورہ بقرہ آیت 161 آیت نمبر 162 دوجھا سپارہ دوجھا رکوع پیا مقدے رب دا قرآن آہدے کافر دے عذاب کمی آ نہیں سکتی لیکن ابو لہب جیدی مذمت دے اندر آخری سپارہ تبت یدا ابی لہب و تب دی پوری صورت بے نیاز مالک نے جیدی مذمت دے اندر پوری قرآن دی صورت آخری سپارہ دے اندر جیدی مذمت پوری صورت رب نے نازل کی دی ہے ادو سورہ بقرہ بے نیاز فرمایا کافر دے عذاب کوئی کمی آ بھی نہیں سکتی ادو بخاری شریف قرآن کل بات فصاحت دے نال بلاغت دے نال بلندی دے نال معراج دی بلندی دے نال جڑی وراء الورا کتاب عالم اسلام دے اندر جڑے فرقے نال جندہ تعلق ہے ہر مذہب والا ہر عقیدے والا مسلمان ہے مومن ہے وہ قرآن کل بعد اپنے بال نو عالم نو بخاری شریف پڑھیں دے بغیر بخاری پڑھے کوئی عالم بن بھی نہیں سکتا بغیر بخاری دے کوئی دور حدیث کر بھی نہیں سکتا بخاری شریف کتاب النکاح دے اندر گل موجود ہے لما مات ابو لہب اوریہو بعد آلہی جڑے ویلے ابو لہب مر گیا باز پوچھیا کیا ماجرت ہے کیا حال ہے کیا حشر ہے قبر دے اندر ابو لہب دے سارا ہفتہ عذاب اج گزر دی ہے تکلیف اج گزر دی ہے لیکن سوار دے دے پانی دا چشمہ اون شہادت والی انگلی تو جاری تھی دے جڑی انگلی دے نال میں سویبہ نامی لونڈی کو آزاد کیتا ہاں اس تو معلوم ہویا اتھا لا یخفف عنہم العذاب دا ذکر آیا لیکن ابو لہب دے عذاب کمی کیوں آندی ہے جے ساری زندگی نبی دی مخالفت اج گزاری ہے جے ساری زندگی آمنہ دلال نو تکالیف پہنچے دے گزاری ہے حالت کفر چ مر گیا سوار دے دے عذاب کمی کیوں آندی ہے آپ کو میلاد خوشی مناون دی وجہ کر کے یہ کافر دے عذاب کمی آ سکتی ہے اور گل تو آنے سامنے عرض کر رہے ہیں اگر کافر نبی سمجھ کے نہیں بھتریجہ سمجھ کے لونڈی آزاد کریں دے اون بھتریجہ سمجھ کے لونڈی آزاد کی تھی ہیں رب قبر عذاب کمی کر چھڑے دے اون مسلمان دی قسمت دے ناز کرو جو مومن تھی کہ امن دلال دا میلاد منے دے کافر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر علماء حق اہل سنت کیا بات سبحان اللہ فتح الباری شرح بخاری امام ابن حجر اسقلانی پاک نے بیان فرمایا بس یہ گل کریں والا میلاد دا مضمون فتح الباری آپ نے بیان فرمایا جناب حضور علیہ الصلوۃ والتسلیم دے چچا جان نے پوچھیا خواب دے اندر اے ابو لہب دے سامنے حشر کہتا ہے
کیا راز تھیندا رہ گئے. یہ گل کی دی فتح الباری دی وضاحت دے اندر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ راوین فرمیندن کہ جس ویلے میں پوچھیا خواب دے اندر ابو لہب دساویا کیا حال تھی کیا معاملہ تھا. ابو لہب دے بسوار دے ڈیں سوار دی رات میں لذت پانی دی محسوس کرے نا. اور امام قسطلانی پاک نے المواہب الدنیا دے اندر بیان فرمایا اگر میلاد دی خوشی کافر کو فائدہ دے سکتی ہے والمسلمان کو کیوں نہیں دے سکتی. سبحان اللہ سبحان اللہ.